ابو بکر کا بغض ہوے گا اوپر صراط تو کبھی گزر نہیں سکے گا. میرا وعدہ ہے. ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ایڈیاں شانہ والے نبی دے خلیفہ. اور توجہ آپ دی غیرت دی گل تینوں سناواں. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ ایک دفعہ جا رہے سن تے ایک یہودیاں دا مدرسہ سی. مدرسے دے نالوں گزرن لگے. اور توجہ مدرسے دے نالوں گزرن لگے تے آپ نے ویکھیا کہ یہودیاں دے مدرسے دے اندر یہودیاں دا عالم آیا ہویا سی جس دا نام سی فخاس. اس مدرسے دے اندر یہودیاں دا بڑا بڑا عالم دین سی. انہوں نے مدرسے دے اندر آیا ہویا سی. ابو بکر صدیق نالوں گزرن لگی تے پھر ڈائریکٹ اس مدرسے دے اندر چلے گئے. آپ نے جاندے ساری نہ انہوں دے عالم نو آکھیا کہ تو خدا دا خوف کا رب تو ڈر. نبی سچے نے, ساڈا نبی بھی سچا ہے, ساڈا رب بھی سچا ہے, رب دا قرآن بھی سچا ہے. تو مسلمان ہو جا کلمہ پڑھ کے اور دین اسلام ہی داخل ہو جا, کیونکہ تو اپنی کتاباں کئی دفعہ پڑھ چکے ہیں کہ آخر الزمان نبی آن والا ہے کہ جیدی خاطر رب نے کائنات بنائی ہے. وہ آن والا ہے. تو تے پڑھ چکے ہیں پہلے. ایمان لیا, نمازاں پڑھ, زکاتاں دے, تاکہ ایک قرض حسنہ تو اپنے رب نو دے, آخرت وچ جنت وچ تیرا گھر بن جاوے. جدو آپ نے ایک گل کی تھی نا تو یہودیاں دا عالم اگے پھر الٹ سوال کرن لگے, جی میں آج کل دے دور دے وچ بھی کئی کر دے نے. ایک گل سیدھی کر دیتے انہیں الٹ سوال کر دیتا جناب. تو انہیں اس طرح الٹ سوال کر دیتا کہ جناب ابو بکر تسی جو کہہ رہے ہو کہ قرض حسن رب نو دیو, کیا رب فقیر ہو گئی ہے تے اسی غنی ہو گئے, رب ساڈا محتاج ہے؟ ابو بکر صدیق نے جدو ایک گل سنی نا تے کڈ تھپڑ ماریا منہ تے. انہاں دے مندرسے دے اندر ہن گل غیرت دی ویکھ, نبی دے یاراں دی غیرت ویکھ کہ جتھے کوئی رب دی گستاخی کردا ہے انہاں اتھے ہی جا تھپڑ ماریا. آپ نے تھپڑ ماریا تو فرمایا اگر تھوڑا ساڈا معاہدہ نہ ہوندا نا, معاہدہ میرے آقا نہ کردے تھوڑے نال کہ میں اتھے ہی اج تینوں قتل کر چھڑنا سی. تو میرے رب دی گستاخی کرنا ہے. ہن میں اتھے گل کردا جاواں کہ رب دی گستاخی انہیں گل کی تھی کہ رب تا فقیر ہے پھر ساڈا محتاج ہویا. انہیں گل صرف اتنی کی تھی یہودیاں دے عالم نے کہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تو برداشت نہ ہویا تے غصے دے اندر جا کے تھپڑ ماریا. دوستو گل اے وے میں کردا جاواں گل کہ آج ساڈے پاکستان اندر رب دیاں گستاخیاں کتنی ہو رہی ہیں. ساڈے پاکستان اندر آئے دن انٹرنیٹ بھریا پیا ہے گستاخیاں دا, رب نو گالاں دتیاں جا رہی ہیں. کیا انہاں گستاخیاں کے خلاف کدی دھرنا بھی سنیا نا؟ میں اور کچھ نہیں کہنا, میں اس سوال کرے کدی سنیا نہیں دھرنا ہویا ہوئے کسی نے جناب کی آواز اٹھائی ہوئے کوئی تو ساڈے رب کی گستاخی کیا کرنا ہے نہ. گل صرف اتنی ہے کہ شیعہ نے اہل بیت دی محبت نو پھڑیا ہے, سنیا نے نبی دی محبت نو پھڑیا ہے, دیوبندیاں سپاہ صحابہ نے جناب جی صحابہ دی محبت نو پھڑیا ہے. ہر کسی نے اپنے قانون بنا لے تے رب دی شان دا کوئی قانون ہی نہیں بنیا ملک پاکستان اندر. تعزیرات پاکستان اندر کوئی قانون ہی ایسا نہیں کہ جڑا رب دی گستاخی کرے تو انہوں سزا دیتی جائے. توجہ ہن او ابو بکر سن کہ جناب جی تھپڑ ماریا منہ دے. وہ جڑا فخاس عالم دین سی نا یہودیاں دا چل کے گیا ہے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اندر جا کے جناب جی شکایت لئی کہ تھوڑے ابو بکر نے میں تھپڑ ماریا. آقا کریم صلی اللہ علیہ وسلم نے حضرت ابو بکر نے بلایا, اے ابو بکر فخاس نو تو تھپڑ مارے ہے؟ جی یا رسول اللہ میں مارے ہے. اس واسطے مارے ہے کہ اس بندے نے کیا ہے رب فقیر ہے, ساڈا محتاج ہے, اسی امیر ہوئے پھر انہوں جناب زکات دئیے, تا کر کے میں انہوں تھپڑ مارے ہے. تے فخاس اگے بولیا کہ یا رسول اللہ ابو بکر جو
بول رہا ہے، میں تے گل کی تھی کون، حالانکہ انہیں گل نہیں کی تھی تے کہہ رہا سی ابو بکر جھوٹ بول رہا ہے، میں یہ گل ہی کوئی نہیں کی تھی۔ اودا ایک گل دا کرنا سی، رب نے اسی وقت جبریل نو بھیجیا ہے، اور جبریل نے آ کے آیت سنائی، آیت اس وقت نازل ہوئی، اللہ نے فرمایا لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء۔ اے میرے آقا، اے میرے پیارے محبوب سنو، اے فخاص جھوٹ بھی بولتا ہے، ابو بکر نے سچ دی وجہ تو انہوں تھپڑ ماریا ہے، ابو بکر سچ بولتے نے، انہوں تھپڑ مارے ابو بکر نے اس وجہ تو کہ انہیں واقعی فقیر کا لفظ بولیا ہے۔ گل سمجھنا لیے وے دوست، اس روایت تو گل سمجھنا لیے وے کہ جیڑے ابو بکر دی سچائی دی گواہی رب پیا دے وے تے اج دا ملا انہوں جھوٹا کہے، توجہ نہیں فرمائی یار، رب انہوں نے سچے ہون دی گواہی پیا دینا ہے، سچے ہون دی گواہی پیا دینا ہے کہ ابو بکر صدیق ہوئے کہ جنہ دے صدق دی گواہی رب دے قرآن نے اعلان فرمائی ہے۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ او سچے خلیفہ سن رب دے پیارے محبوب دے۔ آقا کریم صلی اللہ تعالی وسلم نے حضور دی محبت حضرت ابو بکر صدیق نے بڑی محبت سی، بڑی محبت سی، اور توجہ کرنی میں محبت دی کردا جاواں، آقا کریم صلی اللہ علیہ وسلم دی کتنی محبت سی ابو بکر صدیق نے۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ایک دفعہ گل کی تھی صحابہ نو کہ میرے پیارے صحابہ، محبت جیڑی نا محبت یہ ہمیشہ کچھ دنوں دے فاصلے دے تے ملاقاتاں کیتیاں کرو، ملاقاتاں کچھ دن گزار کے ملاقات کی کرو تو پھر محبت بڑھتی ہے، محبت اضافہ ہوتا ہے۔ کہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے جب یہ گل سنی نا کہ میرے آقا نے فرمایا کہ کچھ دن بعد ملاقات کی کرو کہ محبت بڑھتی ہے، حضرت ابو بکر صدیق آئے، ظہر دی نماز پڑھی، ظہر دی نماز پڑھ کے ڈائریکٹ چلے گئے، واپس چلے گئے۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے صحابہ کو پوچھے، صحابہ ابو بکر نہیں ہے، حالانکہ حضور جان دے سن ایک محبت کا اظہار فرما رہے سن۔ جی آج اس روایت پہ کوئی جناب یہ اعتراض کرنا کہ حضور پھر علم غیب نہ جان دے جو پوچھ رہے سن ابو بکر کے پیچھے نماز پڑھ کے گئے، لیکن ایک محبت کا انداز سی۔ آپ نے فرمایا میرے صحابہ ابو بکر نے، حضور تھوڑے پیچھے نماز پڑھ کے چلے گئے۔ پھر جب عصر کی نماز کا ٹائم آیا ابو بکر آئے، نماز پڑھ کے چلے گئے۔ حضور نے پوچھا ابو بکر، صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ تھوڑے پیچھے نماز پڑھ کے چلے گئے۔ پھر شام ہوئی، نماز پڑھ کے چلے گئے۔ پھر صاحب حضور نے پوچھا ابو بکر، آقا کریم صلی اللہ علیہ وسلم نے پیارے صحابہ کہتے ہیں یا رسول اللہ تو نماز پڑھ کے چلا گیا۔ ایک صحابی دوڑے آئے، جا کے ابو بکر گھر پہنچنا رہے سن، اتھے جا کے انہوں نے آواز دی ابو بکر تمہیں نہیں پتا تیسری نماز دے آقا کریم صلی اللہ علیہ وسلم تیرا نام لے کے تنوں بلا رہے ہیں۔ ابو بکر صدیق بیٹھے نہ اتھے واپس مڑے، حضور دی بارگاہ جائے، آکے عرض کر دینے جی میرے آقا حکم فرمائے۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو بکر تو کیوں بغیر سلام لیے پہ چلا جانا ہے؟ تینوں نہیں پتا کہ ایسا تیرے نال محبت کرنے ہیں، ایسا تیرے نال محبت کرنے ہیں۔ تے ابو بکر صدیق اگے عرض کر دینے یا رسول اللہ تسی خود ہی تے فرمایا سی کچھ وقت دے نال ملاقات کی کرو محبت بڑھ دی۔ یا رسول اللہ میں تے محبت بڑھا رہا سا، میرے آقا نے فرمایا ابو بکر وہ تیرے واسطے تے نہیں سی نا، تو تے ہر وقت ساڑے نال رہے، محبت زیادہ بڑھ دیا رہی ہے۔ حضور دی محبت دے ویک ابو بکر دے نال، محبت دے ویک آقا کریم صلی اللہ علیہ وسلم دی ابو بکر دے نال۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ایک دفعہ اظہار خیال فرمایا کہ میرا جی کردا ہے بلال اس وقت وہ امیہ دے جناب جی گریف دے وچ او دا غلام ہے، ہر وقت ظلم کردا ہے تے بلال بھی ظلم بھی ہو رہے نے تے مارا بھی کھا رہا ہے تے پھر بھی ساڈا کلمہ نہیں پیا چھڑدا۔ یار میرا جی کردا ہے کیوں نہ ہوئے کوئی ہے تھوڑے وچوں
جڑا بلال نو خرید کے لے آوے تے صحابہ کہن لگے جی انہاں جی کی تھی تے ابو بکر صدیق سب تو پہلے کھڑا ہو گیا یا رسول اللہ یہ ڈیوٹی میری لگائی ہو میں جانا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جان لگے تے جناب جی جدو جان لگے تے 100 دینار اٹھایا درہم اور صحابہ عرض کرنے لگے نے ابو بکر ایڈی مہنگائی تے کوئی نہیں وہ تے 1 دینار دے کہ تسی 100 اٹھا کے چلے ہو میں مزید پنجابی دے بھی سمجھاواں کہ صحابہ کہہ رہے سن سونا ایڈی مہنگائی تے نہیں ہو گئی کہ تسی 1 روپے دی چیز 100 روپے تے لے آؤ آپ نے فرمایا نا میں چلے ہاں 100 اٹھا کے تے سیدھا گئے امیہ دے کول تے جا کے پوچھیا امیہ اے غلام بیچنا ہی اے غلام بیچنا ہی امیہ کہتا ہے ہاں بیچنا ہے تے انہیں جناب جی قیمت مہنگی دسی تاکہ ابو بکر لاوے نا مہنگی اتنی دسی کہ انہیں کہا جناب جی میں 30 دینار دا بیچنا ہے تے آپ 100 دینار پہلے لے کے گئے سن تے 30 دینار اٹھا کے کڑ کے دے دیتے اسی وقت امیہ کہنے لگے سونا تو تاجر ہے ہر بندہ تینو جان دے ایڈا بڑا تاجر ہو کے تے تو ایڈی سستی چیز ایڈی مہنگی لے کے جا رہے ہیں ابو بکر صدیق نے جڑا جواب دیتا ہے نا ہن توجہ کرنی ہے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کہہ رہے ہیں سونا گل چیز دی نہیں گل ہے کہ جس یار جڑا یار جس ہم تک راضی ہو جاوے نا سو تے راضی کر چلنا ہے تو تے کہہ رہی ہے کہ مہنگی ہے جے تو 100 ہی منگدا نا تے اسا 100 ہی تینوں دے چھڑنا سی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرت بلال نو نال لے کے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چلے گئے اور جا کے عرض کرتے ہیں یا رسول اللہ جیڑی خواہش تسی فرما رہے سی وہ تھوڑی خواہش پوری ہو گئی ہے اے تھوڑا غلام بلال حاضر ہو گیا ہے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے نال ابو بکر ہی محبت کر دے سن منہ دے نکلے الفاظ پورے کر چھڑے اگے قیمت نہ ویکھی کتنی ہو رہی ہے اور پھر آقا دی محبت حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انج دی سی اور توجہ غزوہ تبوک دے موقع دے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے صحابہ کرام سے فرمایا کہ تسی جہاد دی تیاری کرو اور نالے اللہ دے رستے دے ہوتے جہاد واسطے مال پیش کرو یاد رکھیے گا کہ وہ دور 61 سالی دا دور سی اتنا مشکل وقت سی کہ کھان نو کوئی چیز نہیں سی لبدی غزوہ تبوک دا جڑا غزوہ سی اور سفر بھی بڑا لمبا سی تے 2 آدمی ایک کھجور دے اوتے پورا دن گزارا کرتے رہے توجہ اتنا ایسا مشکل وقت سی کہ 2 صحابی ایک کھجور دے اوتے گزارا کرتے رہے تو جناب جی پھر حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے آپ دے کول مال کافی سی تو ادھروں جناب جی کافران دی فوج بھی زیادہ سی تے طاقتور بھی سن تے مال بھی انہوں دے کول زیادہ سی صحابہ کرام دی فوج بھی تھوڑی سی مال بھی تھوڑا کوئی نہیں سی جناب جی ایسا حال سن کہ جڑے ایک کھجور دے اوتے 2 آدمی گزارا کر رہے سن اتنے لمبے سفر دے اندر حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے 10,000 مجاہد نو جناب جی سامان دیتا جہاد دا اللہ دے راستے دیتا حضرت عثمان غنی چونکہ آپ بہت کمال تاجر سن بڑا مال سی آپ دیکھو 10,000 مجاہد نو اللہ دی رضا واسطے جہاد دا سامان دیتا اور پھر جناب جی 10,000 دینار دے نال انہیں خدمت کی تھی غزوہ جو خرچ کی تھا پھر جناب جی باری بچی 2 آدمیاں دی جیدے وچوں ابو بکر صدیق سن اور حضرت عمر فاروق سن یہ دوئیں گئے ہن حضرت عمر فاروق جناب جی سوچ رہے سن آج میرے کول مال بڑا ہے ابو بکر صدیق جناب جی آج انہوں نے کول کوئی شے کوئی نہیں
کوئی شے بھی کوئی نہیں. تے لہٰذا اج تے میں سبقت لے جاواں گا ابو بکر صدیق دے کولوں. توجہ کرنی ہے، میں واقعہ بیان کیتا سی پہلے پچھلے جمعہ نال دے پچھلے جمعے، لیکن یہ ایک مزید تھانوں نقطہ سمجھانا چاہوں. توجہ کرنی. آقا کریم صلی اللہ علیہ وسلم نے یہ دوویں گئے صحابی. ہن حضرت عمر فاروق جدوں گھر گئے تے مال کافی سی، سارے مال نو ادھو ادھ کیتا. سوئیاں جو سی سوئیاں بھی ادھو ادھ کر چھڈیاں، ادھو ادھ مال کر کے ادھا حضور دی بارگاہ چ لے آئے تے ادھا گھر وچ رکھ کے آئے. آقا کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اندر وہ مال پیش کیتا. اور تھوڑی دیر ہی گزری ابو بکر صدیق بھی کچھ گٹھڑی بن کے لے آئے حضور دی بارگاہ میں. ہن آقا کریم صلی اللہ علیہ وسلم دا سوال تو اندازہ کیجئے گا. توجہ کرنی. حضور نے عمر تو سوال کیتا، عمر کچھ بچا کے آئے ہیں، کتنا لے کے آئے ہیں، کتنا لے کے آئے ہیں مال. عمر دے کول سوال کیتا تے ابو بکر صدیق دے کول حضور سوال کر رہے ہیں. صدیق گھر وچ کچھ چھوڑ کے آیا ہے؟ سوال کر رہے ہیں کہ صدیق کچھ گھر وچ چھوڑ کے آئے ہیں؟ یا رسول اللہ ہاں میں تے بڑا کچھ چھوڑ کے آیا ہوں، میرا تے گھر باغ و بہار ہے. یا رسول اللہ میں اتنا کچھ گھر ہی چھوڑ کے آیا کہ پوری زندگی واسطے میری نسلہ واسطے بھی ختم نہیں ہوگا. حضور پوچھ رہے ہیں کہ ابو بکر کی چھوڑ کے آئے ہیں؟ عمر تے چھوڑ کے آئے ہیں مال، ادھا مال لے کے آئے ہیں، ادھا چھوڑ کے آئے. تو کی چھوڑ کے آئے ہیں؟ ابو بکر عرض کرتے ہیں یا رسول اللہ میں اللہ تے اللہ دا رسول کا بھی چھوڑ کے آیا، اللہ تے اللہ دا رسول چھوڑ کے آیا. ہن الفاظ ویکھ جدو آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ابو بکر اللہ تے اللہ کا رسول چھوڑ کے آئے، ایک گل کرنی سی. اسی وقت جبریل آئے اور آ کر عرض کر دے یا رسول اللہ تھوڑا رب ابو بکر نو سلام پیا بھیج دے. اور نالے کہندا ہے رب کہندا ہے محبوب اپنے یار صدیق نو کہو میں رب تیرے تے راضی ہو گیا ہوں، میں رب تیرے تے راضی ہو گیا ہوں. ایک گل دا کرنا سی تے ابو بکر صدیق وجد چاہ گئے. وجد چاہ کے آپ نے الفاظ بولے اسخط عن ربی انا عن ربی رادن انا عن ربی رادن انا عن ربی رادن. کیا میرا رب مجھ سے راضی ہو گیا ہے؟ کیا رب میرا مجھ پر راضی ہو گیا ہے؟ وجدان میں آ کر یہ الفاظ بولتے ہیں. آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہاں ابو بکر تیرا رب تجھ پر راضی ہو گیا ہے. اور رب کہہ رہا ہے اے ابو بکر آج اگر گھر میں تو نے میرے نام کو چھوڑا ہے ہم رہتی دنیا تک تیرے نسبوں کو اکیلا نہیں چھوڑیں گے. نعرہ تکبیر، نعرہ رسالت، لبیک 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 لبیک. توجہ. آقا کریم صلی اللہ علیہ وسلم دا پیارا صحابی حضرت علی اور صحابہ کو سوال کر رہے سن یار مینوں دسو ساڈے نبی دے پیارے صحابہ دے وچوں کیڑا شخص ہے جڑا سب تو بڑا دلیر تے بہادر ہے؟ لوگ ہی کہنے لگے علی تسی بہادر ہو، تسی بہادر ہو، تسی شیر خدا ہو، سب تو بڑے دلیر ہو تسی علی، سب تو بڑے دلیر ہو تسی. حضرت علی کہندے نے نا یار میں نہیں بلکہ میں ویکھیا ہے اپنا اکھاں دے نال ویکھیا ہے جدو جنگ بدر دا میدان سی نا، جنگ بدر دے میدان دے اندر صحابہ تھوڑے سن تے کافر زیادہ سن تے ارد گرد جناب جی کافراں دیاں فوجاں نے گھیرا پا لیا سی تے اسی درمیان دے اندر ساں. بدر دے میدان دے اندر ایک چھپری بنائی گئی تاکہ اس چھپری دے تھلے ساڑے کریم آقا بیٹھن گے تے اساں نبی دے یار جنگ لڑیں گے تے ساڑے نبی سانو بیکھتے رہیں گے. وہ چھپری سی. حضرت علی کہندے نے اس چھپری دے وچ جدوں آقا بیٹھے نا تے اعلان ہویا ہے صحابہ دے اندر اوے تھوڑے وچوں کوئی ہے جڑا اتھے جناب جی کھلو کے نگرانی کرے گا؟ علی کہندے نے کوئی صحابی
کہنا نبی دے یارو چپ کر جاؤ میں جڑا اپنے یار تو جان قربان کرا گا حضرت علی کہندے نے اس وقت ویکھیا ہے حضرت ابو بکر صدیق دا رنگ لال ہو گیا ہے اور ننگی تلوار اٹھا کے کھڑے ہو گئے اور آ گئے چھپڑی دے تھلے اور آپ نے فرمایا خبردار جیڑا چھپڑی دے قریب آوے گا نا صدیق او دا سر قلم کر کے جدا کر چھڑے گا حضرت علی فرماتے نے یار میں اس دن ویکھیا ہے ابو بکر تے میرے تو بھی بہادر سی ابو بکر تے میرے کو بھی بہادر سی ایڈی شجاعت رکھن والا ابو بکر صدیق اور ایڈے آپ بہادر سن اور پھر آپ دی شہیدی گل سن آپ جدوں خلیفہ بنے نا آقا کریم صلی اللہ علیہ وسلم دی زہری زندگی تو بعد نبی دی امت دا پہلا خلیفہ پہلے امیر المومنین آپ جدوں بڑے تے آپ کھڑے ہو گئے منبر تے خطبہ دیتا لوگ اکٹھے ہو گئے قریب قریب آ گئے آپ نے فرمایا یارو جے اگر میں چلاں جے اگر چلاں نبی دی شریعت دے مطابق کہ تسی میری اطاعت کرنی جے اگر میں نبی دی شرع تو ہٹ جاواں نا تے میری گلاں چک کے دیوار تے مار چھڑیا جے میری اطاعت نہیں کرنی ایڈے بڑے خلیفہ ایک گل کر رہے سن کہ جدوں میں نبی دے رستے تے چلا میری تسی اطاعت نہیں کرنی مینوں تسی خلیفہ نہیں ماننا مینوں تسی امیر المومنین نہیں ماننا اپنا ایڈی شجاعت رکھن والے اور پھر انہاں تو پھر عمر فاروق نے جناب جی جدو خلافت سنبھالی حضرت ابو بکر صدیق تو سبق ہی لیا جدو آپ نے خلافت سنبھالی نا تے آپ نے بھی پوچھا کھڑے اکٹھے ہو کیتا لوگوں کو خطبہ دیتا آپ نے فرمایا یار جے اگر میں نبی دی شریعت تو ہٹ جاواں کیا تسی مینوں اپنا خلیفہ منو گے وقت دا امیر منو گے تسی کی کرو گے کہ میں نبی دی شریعت تو ہٹ جاواں تے جب عمر فاروق نے پوچھا نا تے ایک بندہ کھڑا ہو گیا جڑا اجڑ چار دا سی توجہ اجڑ چار دا سی ایک ہاتھ وچ ڈنڈا سی ایک ہاتھ وچ تلوار سی تے کھڑا ہو کے کہنے عمر تو نبی دے رستے تو ہٹ کے تا دکھا جے اس تلوار نال تیرا سر قلم نہ کرا تے گل کرے تو نبی دے رستے تو ہٹ کے تا دکھا حضرت عمر فاروق سجدہ ریز ہو گئے سجدے دے وچ گر پئے مولا تیرا شکر ہے کہ میرے یاراں دے وچ کوئی انج دے لوگ تے بنائے نہیں جے میں دین تو ہٹ جاواں تے میرے سیدھا کر چھڈن گے جے اج دے جناب جی گورنروں نے جے وزیر اعظم نو گل کرے تو سانو سیدھا کرن لاؤ گے نا وہ نبی دے یار سن تخت دے اوتے بیٹھ کے نا تے پھر بھی گل کر رہے سن کہ جے میں ہٹ جاواں نا تے مینوں سیدھا کرو گے تے عام آدمی اٹھ کے کہہ پیندا سی تے پھر بھی آپ سجدے چ ریز ہو جاندے سن سجدے سر جھکا لیندے سن ہاں کیوں نہیں عمر تو نبی دے دین تو ہٹ کے تا دکھا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی گل چل رہی سی ٹائم قلیل ہے توجہ کر رہی ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آقا کریم صلی اللہ علیہ وسلم دے نال انج دی محبت رکھتے سن تے پھر آپ جدو خلیفہ بنے تے آپ خلیفہ ہون دے وقت بھی آپ رعایا دے نال ایک اج تا وقت ایسا ہی آ گئے جناب جی کوئی مر بھی جاوے تو وزیر اعظم نہیں پتہ نہیں ہوتا حالانکہ شریعت دی بھی تے کہ ملک دا والی جڑا ہے وہ اس چیز نو ویکھے گا اور پھر شریعت دے مطابق فیصلہ کرے گا رب دے قرآن دے قانون دے مطابق فیصلہ کرے گا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ خلیفہ وقت سن مدینے دے اطراف دے اندر ایک بوڑھی عورت سی اکھاں تو انی سی تے انتہا درجے دی غربت سی او دے گھر دے وچ نہ او دا کوئی بیٹا سی نہ ماما سی نہ چاچا سی نہ باپ سی کوئی بھی نہیں سی ایک اکیلی سی تے اکھاں تو بھی انی سی ہن خود اندازہ کرو کہ بندہ اکھاں تو بھی انا ہوئے ہور کوئی لگدا بھی نہ ہوئے تے گھر دے اندر کلا ہوئے وہ کنج دی زندگی گزارے گا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اس اطراف دے رہن والی جڑی انی بوڑھی سی نا
حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ روزانہ جاندے سن صبح دے ٹائم جناب جی اودے گھر دے اندر جا کے حضرت عمر فاروق اودے گھر دے اندر جا کے اودے کپڑے دھونے جناب جی اودا کھانا پکانا اودا سالن پکانا پکا کے کھوا کے پھر اودے کپڑے دھو کے اودے گھر دے وچ جھاڑو مار کے سارے کام کاج کر کے تے پھر آ جاندے سن تے صبح دی نماز پڑھدے سن. توجہ کریں ایک دفعہ عمر فاروق گئے نا تے جناب جی گھر دے وچ پہلے ہی صفائی بھی ہوئی پئی ہوئے تے کپڑے دھوتے کرو تے اودا کھانا ہی پکا پیے تے کام کاج سارے پہلے ہوئے پے نے. حضرت عمر فاروق مئی تو پوچھیا مئی تے اکھاں دھوندی سی. ہن عمر کہہ رہے نے کہ کون ہے جڑا میرے تو پہلے آ کے دی خدمت کر گئی. ہن حضرت عمر فاروق دوسری رات ہوئی نا رات دے کسے وقت دے اندر اندھیرے دے اندر او دے گھر تو جڑا راستہ آندا سی او دے راستے دے وچ جناب جی چھپ کے کھلو گئے. کیڑا آوے گا تے میں ویکھاں گا. یاد رکھیے گا حضرت عمر فاروق حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اس وقت دے خلیفہ سن امیر سن. آپ رات دے ٹائم چلے تے پیراں دے اندر جُتی نہ پائی کیونکہ اس وقت جڑے جُتیاں ہوندیاں سن تے جُتیاں دے تھلا جڑا ہوندا سی نا جُتیاں دا تھلا لکڑی دا ہوندا سی. اس وقت جُتیاں دا تھلا لکڑی دا ہوندا سی تے آپ جناب جی ننگے پاؤں حضرت ابو بکر صدیق چلتے آ رہے ہیں رات دے اندھیرے دے اندر. حضرت عمر فاروق نے ویکھیا تے اندھیرے دے اندر پہچان تے نہ ہوئی. آپ پیچھے پیچھے چل پے. آپ گئے گھر دے اندر جا کے کم کاج کیتا او دا کھانا پکایا انہوں کھوایا او دے کپڑے دھوتے گھر دے جھاڑو جدو ابو بکر صدیق مار رہے سن نا عمر فاروق گھر تو باہر جھاڑو دی آواز بھی سن رہے سن. تے آپ جدو گھروں باہر نکلن لگے نا کم کاج مکمل کر کے نکلن لگے گھروں تے باہر نکلے دے حضرت عمر فاروق سامنے آ گئے. عرض کر دینے یا امیر المومنین تسی وقت دے خلیفہ ہو گے تے ننگے پاؤں تے اس حال وچ رات دے اندھیرے دے اندر. آپ نے فرمایا عمر میں ننگے پاؤں اس واسطے چلیا کہ جے میں جُتی پا کے چلدا نا تے ہو سکدے جتوں میں گزرن لگا سا تے میری جُتی دی آواز دے نال میری رعایا دے نیند دے اندر بے آرامی آ جاندی. توجہ نہیں فرمائی یار. جے میں گلی دے وچوں گزردا میری جُتی دی آواز دے اندر آواز دے نال جے انہاں دی نیند دے اندر بے آرامی آ جاندی تے عمر کون ذمہ وار سی؟ میں ابو بکر اپنی رعایا دی نیند دے اندر بھی خلل پیدا نہ کر سکدا. مینوں نبی دی امت تے اپنی جان تو بھی ود کے پیاری عمر. نبی دی امت تے مینوں جان تو بھی ود کے پیاری. ہن آقا کریم صلی اللہ علیہ وسلم دے پیارا صحابی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضور دے ظہری وصال شریف تو بعد آپ نو بڑا صدمہ پہنچا تے آپ بڑے بیمار ہوئے انتہا درجے بیمار ہوئے. جدو طبیب آندے رہے تے ایک طبیب انہوں نے وچوں ایسا آیا حکیم آ کے انہیں نفس دے ہاتھ رکھیا تے انہیں آکھیا یارو ایدہ علاج میرے کول کوئی نہیں. صحابہ پوچھ رہے سن کی تھوڑے کول علاج کوئی نہیں ایڈے وڈے حکیم تے ایک کیڑی مرض پہ گئی ہے ابو بکر صدیق نو کہ ایدہ علاج تھوڑے کول کوئی نہیں. اس سکے یار انہوں ہے سی محبت اپنے محبوب دے نال. جدو دا محبوب ایدہ بچھڑے آئے نا محبت دے غم دے وچ جناب جی بیمار ہویا ہے تاں کر کے ایدی محبت دا جڑا علاج ہے نا وہ میرے کوئی نہیں. ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضور دے نال انج محبت کرتے سن. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ایک دفعہ خواب دے اندر ویکھیا آقا کریم صلی اللہ علیہ وسلم خواب دے اندر تشریف لے آئے تے آپ دے بدن مبارک دے اوتے دو سفید کپڑے آپ نے پہنے ہوئے سن. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جب دیکھے تو وہی سفید کپڑے سبز رنگی تبدیل ہو گئے. آقا کریم صلی اللہ علیہ وسلم قریب ہے ابو بکر نو سلام آگے ابو بکر کھڑے ہو گئے. خواب دے عالم دے اندر حضور نو جب بھی پائی
اور جب بھی پا کے تے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو بکر تینوں کی تکلیف ہے؟ حضور بس تھوڑی یاد ہی آندی ہے، تھوڑی یاد نے بھی تھوڑی محبت نے بھی دل دے اندر تکلیفاں پیدا کر دیتی ہیں۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے پھڑ کے تے پھر جناب جی ابو بکر نو سینے دے نال جو لایا ہے نا، بعض روایت ہے جانے کہ سینے نہ لائے، بعض روایت ہے جانے کہ ہاتھ پھیر رہے ہیں، تے میں محبت کا جملہ بولاں گا کہ روایت ہے جانے کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے پھڑ کے ابو بکر نو سینے نال جو لایا ہے نا تے پھر چھوڑیا ہے تے ساری مصیبتاں بھی دور ہو گئی ہیں۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جاگے تے روئے تے پھر ہو گئی۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو بکر کیوں روندے ہو؟ وقت ان قریب آ جائے گا کہ انشاءاللہ العزیز تو میرے کول پہنچے گا۔ کہ ابو بکر خوش ہو گئے، اتنی گل دے دوست آقا کریم صلی اللہ علیہ وسلم دے نال حضرت ابو بکر صدیق انج محبت کر دے سن۔ پھر حضور دی محبت جڑی حضرت ابو بکر صدیق دے نال سی، میں مختصر گل نو کر رہا ہوں کیونکہ ٹائم قلیل آ گئی ہے، موضوع بڑا طویل سی۔ لشکر جدو صحابہ دا ملک شام دی طرف گیا نا، فتح کرنے اندر ملک شام نو فتح کرنے اندر وہ لشکر مشغول سی، تے دمشق نو فتح کرن دا ایک منصوبہ درپیش آیا صحابہ نو، تے صحابہ بڑے پریشان ہوئے کہ دمشق نو جناب جی بڑی دقت آوے گی، انو فتح کریں گے تے کافی مشکلات سن، تے تردد لائق ہویا۔ ایک صحابی سی جس دا نام سی حضرت ابو عبیدہ رضی اللہ تعالیٰ عنہ، آپ بھی سوچ رہے سن کہ کی کرنا چاہیے، کیڑے طریقے دنال جناب جی دمشق نو فتح کرنا چاہیے۔ سوچتے تے آپ نو اونگ آ گئی، نیند آئی تے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے جناب زیارت کرائی۔ ابو عبیدہ کہنے نے کہ میں انج لگا میں گھر دی بیٹھا سا، میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم میرے گھر تشریف لے آئے، ایک خواب دے عالم دے اندر میرے گھر تشریف لے آئے، اور میں نو آ کے کہتے ہیں ابو عبیدہ صحابہ نو کہیو پریشان نہیں ہونا، یہ دمشق بڑا جلدی فتح ہو جائے گا، پریشان نہ ہو، یہ تو تھوڑے بائیں ہاتھ کا کھیل ہے، ہمت نہیں ہارنی، قدم دے اٹھاؤ، یہ فتح ہو جائے گا۔ ایک گل کر کے دے آقا کریم صلی اللہ علیہ وسلم پیچھا ہٹن لگے۔ حضرت ابو عبیدہ کہنے نے یا رسول اللہ میرے گھر تسی آئے ہو تے بیٹھے بھی نہیں تھی، فوراً واپس پیچھا موڑن لگے ہو، کی وجہ یا رسول اللہ کچھ تے دیر بیٹھ جائیو میرے کول، سارے غریب خانے تے کچھ تے بیٹھ جائیو۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو عبیدہ ادھر ابو بکر صدیق دا وصال ہو گیا ہے، ادھر جنازہ تیار سی تے میں ابو بکر دے جنازے دے وچ پہنچنا ہے۔ ابو بکر دے نال انج محبت آقا دی، کیا ہے ابو عبیدہ میں اس واسطے جلدی چلے آواں، ابو بکر دا وصال ہو گیا ہے، ادھر جنازہ تیار ہو گیا ہے تے میں ادھر جنازے دے وچ پہنچنا ہے۔ ابو عبیدہ میں تاں کر کے جلدی چلے آواں یار نبی دی محبت ابو بکر دے نال ویکھ تے ابو بکر دی محبت نبی دے نال ویکھ، انہاں دی انج دی محبت آقا کریم تاں تے فرماویں کہ جناب جی نبیاں تو بعد جے افضل بشر ہے تو ابو بکر صدیق ہے بس۔